أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد. أيما شانقنا الشردي. وأنت حل بهذا البلد. تتنو كل ملقي الشربي. مكة في لرائي هاركيسي نمنا ہے پر آن حضرت صلی اللہ علیہ وآلہ وسلم نو دن فتح مکہ دے لڑائی دی کھل ہوئی سی والد وما ولد قسم کھانا جان دے دی تے جسنو جانیا لقد خلقنا الانسان فی کبد ضرور اسا پیدا کیتا آدمی نو کھپنے بچ احسب ان لن یقدر علیہ احد الا گمان کردا پئی ہرگز بس نہ چلے گا اس اُتے کسے دا یقول اهلکت مالا لبدا اخدا میں فنا کر دتے مالاں دے ٹیراں دے ٹیر ایحسب ان لم یره احد الا گمان کردا جو نہیں ویکھیا اونوں کسے نے ام نجعل له عینین اللہ نہیں بنا دیتی ہیں اسا انہوں دو اکھیاں وسانا وشفتین تے ایک جیب تے دو ہونٹ ودیناہ النجدین را دسیا اسا انہوں دو کاٹیاں دا یعنی ایمان تے بیمانی فاقتحم العقبہ پار نہ لنگ سکیا مشکل کاٹی تو وَا أَدْرَاكَ مَا الْعَقَبَةِ تِكِن دَسْيَتَنُو كِيَوْ دُشْوَارْ كَاتِي فَكُّ رَقَبَةِ رَانَا هَي غُلَامْ دَا أَوْ إِطَعَامٌ فِي يَوْمٍ ذِي مَسْغَبَةِ خوالدہ کسی مسکین نو پوکھ دے دن ویچ يَتِيمًا ذَا مَقَرَبَةِ یا ساکے دار یتیم نو او مسکینا ذا متربہ یا خاک وچ رول دے پکھے نو ثم کان من الذین آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمہ ہویا انہاں وچوں جنہاں منیا ہے تے آپے وچ تاکید کیتی ہے صبر دی تے تاکید کیتی ہے ترس کرنے دی اولئك اصحاب الميمنه ان پاگاں والے والذين كفروا باياتنا هم اصحاب المشأمه جنہاں نہ منیاں گلاں ساڈیاں اوہی بے نصیب نے عليهم نار مؤصده انہاں اُتے منہ بند کیتی اگ